دارالتوحید کیسر سیڈی سینٹر جامع مسجد خالد بن ولید نزد ریلوے اسٹیشن رائے گنج بھائی عبد الحمید صاحب اتوں بھی اج دے پروگرام دیا ویڈیو آڈیو سیڈیاں کیسٹاں مل گیا. ہوں سارے احباب اپنی اپنی جگہ تشریف رکھیا جے. مولانا محمد امین حیدری صاحب خطاب فرماندے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِنْ كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا. برادران اسلام، معزز سامعین، محترم دوستوں، بزرگوں، عزیز بھائیوں، حضرات توجہ کریا جے. جس طرح دی محبت حضرت قاری صاحب نے کی تھی، میں بھی انشاءاللہ چند منٹوں کے اندر ہی اپنا پیغام سنا کے دس کے اپنی بات نو ختم کراں گا. اور خدا دی قسم اللہ دا قرآن میرے ہاتھ اندر ہے. اتنا پروگرامہ دا مینوں شوق بھی نہیں، اور استادیاں دی شفقت، انہاں دی محبت اور انہاں دی محنت اور کوشش دی وجہ تو اللہ پاک نے ہدایت دیتی ہے اور مسلک اہل الحدیث قبول کیتا ہے. اور اسی طرح شوق اور جذبے دے نال پروگراماں تے لے کے جاندے نے. اور جدوں اس طرح اگوں بندہ دیکھے، خدا دی قسم دلی دکھ ہوندا ہے کہ ایک بندہ اتنی محنت دے نال مشکلات اور پریشانی دا سامنا کر کے مسلک اہل الحدیث نو قبول کرے اور اپنا تن من اپنی جان مسلک اہل الحدیث تو قربان کرن دی کوشش نہیں، بلکہ ہر وقت ذہن ہوئے کہ اگر مسلک دے بارے، مسلک دے متعلقہ کوئی ساتھی بات کرے، اپنی جان تے پیش کر دیاں گے لیکن مسلک تے چان دیاں گے. بہرحال جس دی مرضی ویسے جا سکتا، اٹھن بہن والا مسئلہ درست نہیں. ذرا سارے ساتھی تشریف رکھو. حضرات غور کرے جے، توجہ کرے جے. جس طرح ماشاءاللہ بھائی محمد اشرف صاحب نے مسلک اہل الحدیث قبول کیتا ہے، بہت زیادہ خوشی دی بات ہے. دعا کرو اللہ پاک انہوں صحیح معنی دے اندر صحیح اہل الحدیث بنن دی توفیق عطا فرمائے. حضرات جو تساں احباب دے سامنے پنجویں پارے دی ایت تلاوت کیتی ہے، اس کے اندر اللہ الرحمن نے فرمایا
ایمان والے ہو میری اطاعت کرو اور میرے نبی دی تابعداری فرما برداری اور اولی الامر دی پھر فرمایا اگر تواڈے اندر جھگڑا پہ جائے اختلاف لڑائی ہو جائے تو پھر وہ فیصلہ قرآن اور حدیث کی طرف لٹاؤ. حضرات غور کرے جے اس دنیا دے اوپر اکثر ساتھی احباب بات آخدے نے کہ لڑائیاں جھگڑے پان والے علماء حضرات نے مولوی حضرات نے. میں اپنے ناقص علم دے مطابق اکثر بات کہا کرنا کہ اختلاف کروان والے جھگڑا پوان والے اصل بات تک نہ پہنچنا اے عوام دا قصور ہے مولویاں دا قصور نہیں. کیونکہ اللہ پاک نے قرآن پاک اندر اس بات کا اعلان فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ جدو کسی اہل ذکر کو لو کوئی مسئلہ پوچھو کوئی بات پوچھو تو اس نو کہو بالبینات والزبر سانو اے بات قرآن اور حدیث دی دلیل دے نال دس. حضرات اسی طرح خواہ کوئی اہل الحدیث ہے خواہ کسی بھی مسلک دے نال کوئی تعلق رکھنے والا ہوئے اس نو پوچھو اس دی دلیل کی ہے او دی بات او دا پیغام قرآن اور حدیث دی طرف لٹاؤ. جس دی بات قرآن اور حدیث کے مطابق مل جائے اس بات تے عمل کرو تے جدو پوچھنا شروع کر دیو گے خدا دی قسم حقیقت بات مولویاں نو ہوش آ جائے گی سچی گل کرنی شروع کر دیں گے. اصل اساں ذہن بنا لیا جو مولوی صاحب نے کہہ دیتا ہے اکھاں بند کر کے من لینا ہے. حضرات آؤ ذرا غور کرے آجے توجہ کرے آجے آج اس کائنات اندر مختلف اختلاف ہوئے اختلاف نو ختم کس طرح کرنا ہے اور اختلاف ختم کس طرح ہوئے گا. سب تو پہلے نمبر تے عقیدے تے نظر مار کے دیکھیے کیونکہ جس بندے دا عقیدہ درست نہیں نمازاں پڑھدا پڑھ لبے حج کردا کر لبے روزے رکھدا رکھ لبے زکات دیندا تے دے لبے عمرہ حج کردا کر لبے مسجد بناندا بنا لبے اگر پیاسے نو پانی پلاندا پلا لبے بھوکے نو کھانا کھلاندا کھلا لبے اگر کوئی بھی نیک عمل کردا کر لبے اگر عقیدہ توحید نہیں تے نیک عمل کرن دا فائدہ ہونا نہیں ہونا. ابو جہل نے 54 حج کیتے اللہ ایک بھی قبول نہ کیتا وجہ کی سی او دا عقیدہ درست نہیں سی. آؤ ذرا غور کریے توجہ کریے آج جس کائنات اندر مسئلے عقیدہ تے اختلاف پہ گیا عقیدے تے رولا اور جھگڑا بن گیا مختلف عقیدہ ہر جماعت دا اپنا اپنا نظریہ ہر خطیب دا اپنا اپنا موقف اہل الحدیث دا عقیدہ الگ ہو گیا بریلویاں دا عقیدہ الگ اور دیوبندیاں دا موقف الگ شیعیاں دا موقف الگ اختلاف اور جھگڑا بن جائے اس جھگڑے نو ختم کس طرح کرنا ہے. قرآن نے فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ قرآن دی طرف اپنا فیصلہ لٹاؤ حدیث مصطفیٰ دی طرف لٹاؤ. حضرات آؤ ذرا غور کرے آجے توجہ کرے آجے آج میرے بعض بھائیوں دا کی عقیدہ اگر مشکل پریشانی آ جائے مصیبت آ جائے اور غم آ جائے انہاں دا عقیدہ کی ہے آپ دے کی نے مشکل دے وقت پریشانی دے وقت کہ دربار تے جا کے دعاواں انتظامہ کیتیاں جان اور کسے دربار تے جا کے اگر چادراں چڑھائیاں جان مشکل دور ہو جائے گی پریشانی دور ہو جائے گی غم دور ہو جائے گا. اے میرے بریلوی بھائیوں کا عقیدہ ہے. حضرات آئیے غور کیجئے اسی طرح اپنی بات کرنا کسی دی بات میں نہیں کرتا اگر کسی دی بات کراں گا کسی دی دل آزاری ہوئے گی اگر کسی دے متعلقہ کوئی بات کہاں گا او دا دل دکھے گا میری بات دا غصہ کرے گا اپنی بات تے سنا سکنا اپنی بات تے دکھ سکنا اپنا پیغام تے دے سکنا. اللہ جامد ہے منڈی احمد آباد دے منڈی احمد آباد اس جگہ تے بیٹھا
کول آیا دیوبند مسلک دے نال تعلق رکھنے والا آ کے کہنے لگا کیا تسی امیر حیدری صاحب؟ میں کہ ہاں میں ہی امین حیدری ہاں۔ آکھنے لگا ایک بات میری پلے بن لیں، وہابی نہ ہوئی اہل الحدیث ہی رہی۔ میں کیا وجہ کی ہے؟ کس وجہ تو آپ بات کہہ رہے ہیں؟ کہنے لگا وہابی جہے نے اللہ پاک دے گستاخ نے، اہل الحدیث جہے نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گستاخ نے، اہل الحدیث جہے نے پیغمبر دی اہل بیت دے گستاخ نے، اہل الحدیث حضرت علی دے گستاخ نے، اہل حدیث بینتن پاک دے گستاخ نے۔ کہنے لگا اگر جے تو اللہ اگر تیرے تے مشکل پریشانی مصیبت آ جائے، اگر دعا امتجا کرنی ہوے اللہ تو دعا کری تے پینتن پاک دا واسطہ پا کے منگی اللہ تینوں عطا کر دے گا۔ اس طرح عقیدہ نے اپنا موقع پیش کیتا۔ حضرات اسی طرح جس جماعت جس فرقے نو میں چھوڑیا شیعہ دا کی عقیدہ مشکل اور پریشانی مصیبت آئے انہاں دا عقیدہ غازی عباس دے علم دے نیچے جا کے دعاواں امتجامہ کیتیاں جان، غازی دکھ اور پریشانی نو دور کر دین گے۔ حضرات ذرا غور کرے جے میرا اپنا عزیز رشتہ دار اس دی شادی ہو گئی، شادی ہون تو بعد اندر تقریباً 3-4 سال دا عرصہ گزر گیا، نہ اولاد ہوئی نہ بیٹا نہ بیٹی۔ اس نے بہت زیادہ دربارہ تے بھی گیا لیکن پسرور دے قریب ایک گو ہے اس جگہ تے جا کے 10 محرم نو گھوڑا نکلدا ہے اور اس گھوڑے دے اوپر ایک پنجا سٹیل دا لگایا جاندا ہے، اس دے نال سیباں دی ایک لڑی جڑی پروکٹ لگا دتی جاندی ہے، اس دے نالوں نے سیب اتار کے سیب کھا کے سیب دا روزہ رکھیا۔ غازی عباس علمدار دے نال اس نے وعدہ کیتا، آکھ لگا غازی میں تہاڈے نال وعدہ پیا کرنا، میں تہاڈا ایک سیب کھاتا ہے، سیب کھا کے میں روزہ رکھ لیا، جتنی دیر تک مینوں پت نہ دیو گے میں سیب نہیں کھاواں گا، جتنی دیر تک بیٹی نہ دیو گے سیب نہیں کھاواں گا۔ اللہ دا قرآن میرے ہاتھ اندر ہے، باوجود بیٹھا ماں جھوٹ بولن والا لعنتی ہوے، اللہ دی قسم اس نے اپنی زبان تو الفاظ کہہ کے سیب دا روزہ رکھ لیا۔ غازی عباس علمدار دے نال اس نے وعدہ کر لیا، جس وقت وعدہ کرن تو بعد اندر بلکہ کئی مرتبہ ساڈی آپس اندر ملاقات ہوئی، اگر اس نے مہمان دے طور تے سیب پیش کیتے گئے انہیں سیب دا انکار کر دیتا، اگر سیب دا ملک شیک پیش کیتا سیب دا ملک شیک دا انکار کر دیتا۔ پوچھیا گیا وجہ کی ہے؟ آنکھ لگا غازی نال وعدہ کر چکیاں کہ میں سیب دا روزہ رکھ لیا، میرے تے سیب حرام ہے، اگر میں سیب کھاواں گا اس وقت ہی کھاواں گا جدوں مینوں پت دے چھوڑو گے، جدوں مینوں دھیاں دے چھوڑو گے اس وقت ہی سیب کھاواں گا۔ حضرات عقیدہ ہے شیعہ دا، آؤ اہل الحدیث دا کی عقیدہ ہے، اہل الحدیث دا عقیدہ کی ہے، اہل الحدیث دا عقیدہ ہے اگر پت دیندا تے اللہ دیندا ہے، اگر دھیاں دیندا تے اللہ دیندا ہے۔ آؤ ذرا ہن فیصلہ سارے اندر سنا چھوڑیا ہے، بریلویاں دا عقیدہ بھی سنایا ہے، دیوبندیاں دا موقع بھی سنایا ہے، اہل الحدیث دا موقع بھی سنا دیتا ہے، شیعہ دا موقع بھی سنا دیتا ہے۔ ہن 4 باتاں واضح ہو گئی ہیں، ایک دا عقیدہ ہے پینتن پاک دا واسطہ پا کے منگو، ایک نے کیا درباراں تے جا کے انتظام کرو، ایک نے کیا تسی نہ سیب دا، ایک نے روزہ رکھ کے غازی عباس علمدار کے انتظامات دعاواں آرزوواں کیتیاں، اہل حدیث نے اللہ تو منگیا۔ ہن اس فیصلے نو قرآن دی طرف اٹھاؤ، قرآن نے کی فرمایا ہے؟ جس دی دلیل قرآن تو مل جائے، پیغمبر دے فرمان تو مل جائے، سمجھو جماعت بھی حق والی ہے۔ قرآن نے کیا ہے؟ اللہ فرماندے نے یہب لمن یشاء، یہب لمن یشاء اناث و یہب لمن یشاء الذکور۔ اللہ فرماندے نے تیاں پت دیواں تے میں دیواں میریاں مرضیاں نے، اگر پت عطا کراں تے میری مرضی ہے، اگر تیاں عطا کراں تے میریاں مرضیاں، اگر رلمیاں بارشاں پا دیواں تے میریاں مرضیاں۔ حضرات اہل حدیث دا موقف عقیدہ ہے، میں قرآن دی آیت پیش کیتی ہے، جاؤ نہ کیڑی کوئی قرآن دی آیت تے پیش کرو نا، اللہ نے قرآن اندر آکھیا ہوے اگر تواڈے تے دکھ آوے تے غازی عباس تو منگو، کوئی قرآن دی ایک ایسی آیت تے پیش کرو نا، اللہ نے یہ بات کہی ہوے اگر اولاداں لینیاں ہون تے درباراں تے جا کے سر نو جھکاو، کوئی قرآن دی ایک ایسی آیت تے پیش کرو، اللہ تو علاوہ غیر اللہ نو پکارن دے نال نہ اللہ دکھ
پریشانیاں مصیبتاں نو دور کر چھوڑے. بلکہ ایک مرتبہ نا جدو اہل الحدیث ہویا تقریباً 3 یا 4 دن گزرے, اللہ دی کرنی بیمار ہو گیا, دوائی لے کے آیا آرام نہ آیا. اور بعض ساتھی ایک دن پھر میں گھروں نکلیا, مینوں دیکھ کے کہنے لگے ویکھیے علی دا نام لینا چھڈیا پی گیا نا منجی تے, اوے علی علی کر ویکھی تینوں شفا مل جائے گی, تینوں تندرستی مل جائے گی. ایک بولیا کہنے لگا لاہور بی بی پاک دامنا دربار تے چلا جا, دربار تے جا کے دعا کر کے شیعہ مسلک دی اندر واپس آ جا, بی بی رنگ بھی لا دے گی شفاواں بھی دے دے گی. ایک نے آکھے یا علی مدد دے نعرے لگا, شفا اور تندرستی مل جائے گی. جس وقت انہیں یہ گلاں باتاں کیتیاں, اللہ دا قرآن ہاتھ اندر ہے, دعائی لین نہ گیا, ذہن اندر رب دا قرآن آیا, پیغمبر دا فرمان آیا. گھر آیا, گھر آ کے وضو کیتا, 2 رکعتاں پڑھیاں, 2 رکعتاں پڑھ کے قرآن دی صحت نو پڑھیا. میں کیا اللہ تو قرآن دی اندر اعلان فرمایا ہے, اللہ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا, یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اللہ تو قرآن دی اندر اعلان فرمایا ہے, مشکل پریشانی مصیبت دے وقت میرے تو مدد منگو, نماز دے ذریعے صبر دے ذریعے. میں کہ اللہ صبر کیتا ہے, کسی آکھے دربار تے چلا جا, اللہ صبر کیتا ہے, کسی آکھے غادی آباد دے علم دے نیچے آ جا, اللہ میں صبر کیتا ہے, کسی آکھے یا علی مدد دے نعرے لگا. اگر اللہ تو شفاواں نہ دتیاں, اللہ کدے در تے جاواں گا, اللہ کدے اگے سر جھکاواں, اللہ اپنی رحمت دے نال شفاواں عطا کر دے. اللہ دی قسم اٹھا کے آنا, 2 رکعتاں پڑھیاں, 2 رکعتاں پڑھن تو بعد اندر نہ آقا علیہ الصلوۃ والسلام تے درود پڑھیا, درود پڑھن تو بعد اندر نہ اللہ دیاں تعریفاں, اللہ دی صفات نو بیان کیتا, اللہ تو شفا دی دعا منگی, اللہ چند منٹاں دی اندر تندرستی عطا کر دتی. حضرات اللہ پاک نے اپنی رحمتاں فرمائیاں. عرض کرنا کی چاہنا, اہل الحدیث کو جماعت اللہ پاک دیاں رحمتاں دے نال عقیدہ توحید نظر آئے گا, اہل الحدیث دی اندر نظر آئے گا. میں اپنی بات نو ختم کرتا جاواں, میں اللہ دی قسم اٹھا کے انا دعوے دے نال بات کہہ رہا, اگر اس کائنات دی اندر اہل الحدیث نہ ہوندے, خدا دی قسم اللہ دا قرآن محفوظ نہ رہندا. اگر اس کائنات دی اندر اہل الحدیث نہ ہوندے, پیغمبر دا فرمان محفوظ نہ رہندا. اگر اس کائنات دی اندر اہل الحدیث نہ ہوندے, صدیق دی عزت اور شان اور مقام محفوظ نہ رہندا. اگر اس کائنات دی اندر اہل الحدیث نہ ہوندے, فاروق دی بہادری محفوظ نہ رہندی. اگر اس کائنات دی اندر اہل الحدیث نہ ہوندے, اللہ دی قسم عثمان دا حیا محفوظ نہ رہندا. اگر اس کائنات اندر اہل الحدیث نہ ہوندے, وہ حضرت علی دیاں بہادریاں محفوظ نہ رہندیاں. اگر اس کائنات دی اندر اہل الحدیث نہ ہوندے, پیغمبر دی اہل بیت دی عزت اور شان محفوظ نہ رہندا. اگر قرآن محفوظ ہے, اہل الحدیث دی وجہ تو محفوظ ہے, حدیث محفوظ ہے, اہل الحدیث دی وجہ تو محفوظ ہے. اگر جو صحابہ دا مقام محفوظ ہے, صحابہ دی سیرت محفوظ ہے, اگر اہل بیت دا عقیدہ محفوظ ہے, اہل الحدیث دی وجہ تو محفوظ ہے. آج کوئی بندہ کہہ سکتا ہے, آج سکتا ہے کہ قرآن دے مطابق قرآن دا اگر اہل الحدیث نہ ہوندے, قرآن کس طرح محفوظ رہ سکتا, نہیں رہ سکتا. اہل الحدیث دی وجہ تو قرآن کس طرح محفوظ ہے. حضرات آؤ ذرا غور کریا جے, توجہ کریا جے. میں قرآن دی کیسی آیت پر لگا, جاؤ پھر تسی دیکھیا جے, اپنے اس گاؤں دی اندر دیکھیا جے, ضلع قصور اندر دیکھیا جے, اس قرآن دی آیت دی عمل کے جماعت ہے. اللہ نے قرآن اندر فرمایا ہے, اللہ فرماتے ہیں قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب. حضرات عرض کر رہے ہیں, دیکھو اس قرآن دی آیت
عمل کس دا اہل الحدیث دا عمل ہے ساڈا عقیدہ کہ علم غیب صرف اللہ دی ذات دے کول ہے آن اگر اہل الحدیث نہ ہوندے قرآن محفوظ نہ رہندا جس طرح استاد محترم بیان کر رہے سن اللہ فرماندے نے وما انت بمسمع من فی القبور قبر والے نہیں سن دے اے عقیدہ بھی اہل الحدیث دا ہے پھر مننا پوے گا اگر اہل الحدیث نہ ہوندے اس قرآن دے محافظ نے اہل الحدیث ہی محافظ نے قرآن محفوظ نہ رہندا آؤ ذرا پیغمبر دا فرمان محفوظ نہ رہندا اگر اہل الحدیث اس کائنات دی اندر نہ ہوندے آنا غور کر دیا نہ روایت صحیح البخاری دی اندر موجود ہے اگر نہ ہوئے تے میں ذمہ دار ہاں آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ صحابی نے میرے پیغمبر دا فرمان کیے صحابہ کرام نے بیان کیتا آپ نے پیغمبر دا صحابی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ نے روایت صحیح البخاری دی اندر موجود ہے میرے پیغمبر دے صحابی نے نماز جنازہ پڑھایا نماز جنازہ کے اندر سورۃ فاتحہ پڑھی اور سورت نال ملائی اور بعد درود ابراہیمی پڑھیا بعد دی اندر دعاواں پڑھیاں اللہم اغفر لہ ورحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبلد ایک اور دعا بھی پڑھی اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا اور صحیح المسلم دی اندر آندا ہے میرے پیغمبر دا پروانہ صحابی نے حضرت وہ بیان کرتے نے میرے آقا نے اتنیاں لمیاں دعاواں پڑھیاں میں دل اندر سوچنا وا کاش کبھی اج میرا جنازہ ہوندا میرے جنازے تے آقا اتنیاں لمیاں دعاواں پڑھتے ہیں حضرات حدیث مصطفیٰ تو پتہ کی چلے میرے پیغمبر اونچی آواز نہ جنازہ پڑھایا تے صحابہ نو پتہ چلیا ہاں میں مرنا پیغمبر دی حدیث ہے سیری آواز نہ جنازہ پڑھانا خاموشی نال میرے پیغمبر دی حدیث ہے اور اونچی آواز نہ جنازہ پڑھانا بھی میرے پیغمبر دی حدیث ہے حضرات میں جھگڑا ختم کرنا چاہنا لڑائی ختم کرنا چاہنا اختلاف ختم کرنا چاہنا میں کہنا ہاں سیری آواز دے نال جنازہ پڑھانا پیغمبر دی حدیث ہے اونچی آواز نہ جنازہ پڑھانا بھی میرے پیغمبر دی حدیث ہے چاہے کوئی حنفی مولوی کوئی حنفی اس بات کی جرات کر کے میں زیادہ جنازیہ دی بات نہیں کرتا صرف ایک جنازہ اونچی آواز دے نال پڑھائے پیغمبر دی دوسری حدیث دے عمل کر کے دکھائے پھر میرے کو نہ جائے میں سیری آواز دے نال 10 جنازے پڑھان واسطے تیار ہاں کیونکہ میں پیغمبر دی حدیث دا محافظ ہاں پیغمبر دی حدیث تے عمل کرنے والا ہاں آؤ ذرا دوسری حدیث تے غور کرنا میرے پیغمبر دے صحابی نے آکھیا کہہ لگا تو سمجھو پوچھیا کیوں نہیں مجنہ دے اندر سورۃ فاتحہ کیوں پڑھی ہے کہہ لگا اس واسطے پڑھی ہے جنازے دے اندر سورۃ فاتحہ سونے نبی بھی پڑھیا کرتے سن حضرات آج تسی جنازے پڑھ کے دیکھو شیعہ دا جنازہ ہوئے دیوبندیاں دا جنازہ ہوئے کسے بریلوی بھائی دا جنازہ ہوئے اس دی اندر سورۃ فاتحہ نہیں پڑھن گے پھر مننا پوے گا اگر اہل الحدیث نہ ہوندے تے پیغمبر دی اس حدیث تے عمل کرنے والی کوئی جماعت ہی نہ ہوندی آؤ ذرا غور کریا جے توجہ کریا جے اج ہر بندہ آکھدا شیعہ تو علاوہ اسی پیغمبر دے صحابہ دے نال پیار کرنے والے صدیق نال محبت کرنے والے اور خدا دی قسم میرا تے عقیدہ قرآن دے مطابق ہی ہے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ فرماتے نے میرے نبی دے صحابہ دی طرح ایمان لے کے آؤ اگر پیغمبر دے صحابہ جیسا ایمان نہ ہویا
اگر صدیق جیسا ایمان نہ ہویا، فاروق جیسا ایمان نہ ہویا، عثمان جیسا ایمان نہ ہویا، علی جیسا ایمان نہ ہویا، طلحہ زبیر جیسا ایمان نہ ہویا، عباس جیسا ایمان نہ ہویا، ابن عباس جیسا ایمان نہ ہویا، حضرت عبداللہ جیسا ایمان نہ ہویا، حضرت جابر جیسا ایمان نہ ہویا، اللہ فرماندے نے تہاڈا ایمان ہی قبول نہیں، تانوں میں ہدایت نہیں دیواں گا۔ ہدایت ادو دیواں گے جدو صدیق جیسا ایمان ہوئے گا، ہدایت ادو ملے گی جدو فاروق جیسا ایمان ہوئے گا، ہدایت ادو ملے گی جدو عثمان جیسا ایمان ہوئے گا، ہدایت ادو ملے گی جدو علی جیسا ایمان ہوئے گا۔ حضرات ذرا توجہ کریا جے، غور کریا جے، ہن میں ایک بڑا قیمتی نقطہ بیان کرنا ہے آخر تے جا کے کہ اس طریقے اس انداز دے نال نا مسئلے کہ الحدیث دی طرف ایک ایسا پیغام دینا ہے جہدے نال اللہ جاندا ہے تہاڈی اندر اختلاف نہیں ہوئے گا، جہدے نال تہاڈی اندر اختلاف نہیں ہوئے گا، جہدے نال ساری جھگڑے لڑائیاں ختم ہو جان گیاں، صرف مولوی جانے یا میں جانا، اس انداز اس طریقے دے نال میں آخر تک پیغام دینا ہے۔ حضرات سانو اے بات کہی جاندی ہے، آکھیا جاندا ہے ویکھو 12 ربیع الاول دا دن آندا ہے، اہل الحدیث جڑے نے جشن دے اندر شامل نہیں ہوندے، بلکہ میں کئی علاقیاں دے اندر گیا پروگراماں دے اندر ساتھیاں دے دسیا اے جی اتھوں دے کئی مولویاں نے بات کہی ہے کہ جڑا پیغمبر دے جڑا 12 ربیع الاول والے دن پیغمبر دی آمد اور پیغمبر دی ولادت دی وجہ تو جشن اندر شامل نہیں ہویا، انہوں پیغمبر دے نال پیار نہیں، انہوں آقا نال محبت نہیں، آقا دا سینے اندر بگا دے اور سونے جڑا چنیاں کہندے نے نہیں لاندا، انہوں آقا نال پیار نہیں، جڑا جلوس اندر شامل نہیں ہوندا، اللہ دی قسم اٹھا کے آنا اور خدا دی قسم پنڈ والے منو کچھ بھی نہ دین، تہاڈے اس علاقہ دا کوئی بندہ 1 روپیہ بھی نہ دے، ایتھوں دے جڑے حضرت صاحب مولوی صاحب 1 روپیہ بھی نہ دین، ایتھوں دا کوئی چودھری کچھ بھی نہ دے، میں کسے دی بات نہیں کردا، اللہ دی میرے تے اتنی رحمت اور اتنا کرم ہے، اگر اپنی جیب دے وچوں چاہواں میں 12 ربیع الاول دن اس تہاڈے اس پورے گھر دی اندر میں چنیاں لگا سکنا، اس گاؤں دی مسجداں دی اندر اپنی جیب وچوں چنیاں لگا سکنا، تہاڈے انہاں بازاراں نو اپنی جیب وچوں میں پیسے لگا کے چنیاں تے چنڈے لگا کے بتیاں لگا کے سجا سکنا، لیکن میں پابند ہاں قرآن دی آیت دا، میں پابند ہاں صدیق دے ایمان دا، میں پابند ہاں فاروق دے ایمان دا، میں پابند ہاں پیغمبر دے صحابہ دے ایمان دا، اور الحدیث بھکھے ننگے نہیں، اللہ دی رحمت دے نال ساڈے کول مال بھی موجود ہے، اللہ دی قسم ساڈے کول روپیے موجود نے، ساڈے کول نوجوان ساتھی موجود نے، اسی جلوس نکال سکتے ہاں، اسی چنیاں لگا سکتے ہاں، اسی بتیاں لگا سکتے ہاں، اسی بھنگڑے پا سکنے ہاں، اسی ڈھول بجا سکنے ہاں، ساڈے گلے بھی ہے نے، ساڈے کول سپیکر بھی ہے نے، ساڈے کول دیگا پکان واسطے چاول بھی موجود نے، حلوے پکان واسطے روپیے موجود نے، سارے تمام انتظام کر سکتے ہاں، لیکن اسی کیوں نہیں چڑیاں لگاندے، اسی کیوں نہیں خوشیاں مناندے؟ آؤ ذرا غور کرے اجے اج 12 ربیع الاول والے دن چڑیاں لگائیاں جان، میرے پیغمبر دے صحابہ دی کفیت کی ہے، روایت صحیح البخاری دے اندر آندی ہے میرے پیغمبر 12 ربیع الاول دا دن ہے، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نا دنیا تو چلے جاندے نے، حضرت ابوبکر صدیق مدینے دے قریب ایک آبادی ہے، دوسرا گھر انہاں دا اس جگہ دے اوپر ہے، میرے پیغمبر تو اجازت لے کے چلے گئے، ادھروں 12 ربیع الاول دا دن آیا، صبح دا وقت ہے، ادھروں جڑا سورج زمین دا طلوع ہو رہا ہے، ادھر آسمان دا سورج طلوع ہو رہا ہے، ادھر مدینے دا سورج زمین تو دنیا تو جا رہا ہے، میرے پیغمبر دنیا تو چلے جاندے نے، آقا دے اوپر نہ ایک چادر ہے، حضرت ابوبکر صدیق آئے آ کے چادر نو جڑا روایت صحیح البخاری دے اندر آندی ہے، چادر نو چہرے تو اوپر اٹھایا، پیشانی تو صدیق نے بوسا لے آوے، میرے صدیق دی آنکھاں دی اندر آنسو نے، اللہ دی قسم منو تے مجبور کیتا ہی صدیق دے آنسو آنے، اگر 12 ربیع الاول دن میں خوشیاں مناواں، اگر 12 ربیع الاول والے دن میں بھنگڑے پاواں، اگر 12 ربیع الاول والے دن میں جلوس نکالاں، اگر 12 ربیع الاول والے دن میں
दियां लगावां ने एक पासे देखा मेरे सदीक दी अखां च आंसू ने फिर सदीक जैसा ईमान नहीं मैं और मैं ते पाबंदा कुरान दी सैदा फ़इन आमनू बिमिथलि मा आमनतुम बिही फक़द इहतदौ व तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिक़ाक़ फ़सयकफ़ीकहुमुल्लाह व हुवा अस्समीउल अलीम। हज़रात मेरे सदीक दी अखां च आंसू ने मेरे सदीक दी अखां च आंसू ने मैनू सदीक दे आंसुआं ने मजबूर कीता इस वजह तो मेरे चेहरे ते मुस्कुराहट नहीं क्योंकि 12 रबीउल अव्वल दा दिन है मेरे पैगंबर दुनिया तो जा रहे हैं मेरे सदीक रो रहे हैं आओ जरा गौर करे जे तवज्जो करे जे 12 रबीउल अव्वल दा दिन है रवायत भी सही बुखारी दी अंदर आंदी है हजरत उमर फारूक ने तलवार अपनी अंदर पकड़ी है आखदे ने जिसने आखिया मेरी अक्का दुनिया तो जा चुके ने मैं दी जड़ी जिस्म नाल जड़ी गर्दन जुदा कर देंगा मैं उसनू खत्म कर देंगा मेरे सदीक भी मेरे रसूल पे खड़े हो गए कुरान दी आयत पढ़दे ने व मा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुसूल अफ़इमाता औ कुतिला कलबतुम मेरे सदीक ने जिस वक्त कुरान दी सैयद नू पढ़िया मेरे फरूक दी अखां दी अंदर आंसू ने ओ साल मैं कुछ हया कर मेरे सदीक भी रो रहे ने मेरे फरूक भी रो रहे ने आज तू ढोल बजा के खुशियां मना रहे हैं फिर मनना पवेगा फ़इन आमनू बिमिथलि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ व तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिक़ाक़ फ़सयकफ़ीकहुमुल्लाह व हुवा अस्समीउल अलीम। सानू ते मजबूर कीता ही ना सुआने अगर मैं खुशियां मनावा फिर मेरा ईमान सदीक जैसा नहीं रहना अगर मैं चनियां लगावा मेरा ईमान सदीक जैसा नहीं रहना आदरा दूसरी हदीस से गौर कर ला तो ईमान ताज़ा हो जाएगा और मेरे नौजवानों जज्बात अंदर ना आया जे जज्बात अंदर आके भंगड़े जलूसा च शामिल ना होया जे मेरी उस्मान दी इस बात पे गौर पे करके वेखना अगर तेरे दिल दी अंदर मोहब्बत है उस्मान दी उम्मीद है तेरी अखां दे अंदर शायद आंसू भी आ जाना हज़रात आओ जरा गौर करिया जे तवज्जो करिया जे मैं कुर्बान जावा मेरे पैगंबर दा सहाबी हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु जिस वक्त सुने पैगंबर दुनिया तो चले गए ने अगले साल 12 रबीउल अव्वल दा दिन आया मेरे पैगंबर दा सहाबी उस्मान नाम इस तरह ज़मीन ते बैठा होया इस तरह प्यारे उस्मान ने अपना हाथ जेड़ा पेशानी ते रखे मेरे पैगंबर दी यादां ताज़ा हो गई मेरे पैगंबर दा उस्मान सहाबी रोई जा रहा कोल प्यारे फरूक आ जांदे ने आके आखदे ने अस्सलामु अलैकुम या उस्मान अस्सलामु अलैकुम या उस्मान अस्सलामु अलैकुम या उस्मान अस्सलामु अलैकुम या उस्मान बार बार अल्फाज पढ़ी जा रहे ने अस्सलामु अलैकुम या उस्मान 3 मरतबा किया मेरे उस्मान ने कोई जवाब ना दिता प्यारे फरूक सोचते ने पता नहीं उस्मान मेरे नाल नाराज ते नहीं हो गया मेरे सलाम का जवाब क्यों नहीं दे रहा मेरे उस फरूक जेड़े ने सीधा सदीक दे कोल चले जाते ने आखदे ने सदीक पता नहीं केड़ियां चीज़ां ने उस्मान नू मेरे तो दूर कर छोड़िया उस्मान ने मेरे सलाम का जवाब नहीं दिता आओ ना मेरी उस्मान दे नाल सुलह करा अज 12 रबीउल अव्वल वाले दिन जुलूस निकालने वालों अज 12 रबीउल अव्वल वाले दिन भंगड़े पाने वालों अज 12 रबीउल अव्वल वाले दिन चनिया लगाने वालों अज 12 रबीउल अव्वल वाले दिन नाम और हदीस नू गुस्ताख कहने वालों 12 रबीउल
الاول نو بتیاں لگانے والوں میں، 12 ربیع الاول نو نعرہ بازی کرنے والوں میں، 12 ربیع الاول نو گالا دینے والوں میں پیار محبت کی دعوت دینا چاہنا میں۔ آ دیکھ میرے عثمان دے الفاظ کی نے میں، صدیق بھی آ جاندے نے میں، فاروق بھی آ جاندے نے میں، آکھدے نے السلام علیکم یا عثمان میں، وعلیکم السلام دا جواب دیتا میں۔ پیارے صدیق دا آکھدے نے عثمان کیڑیاں چیزاں نے تینوں ناراض کر دیتا میں، کس وجہ تو فاروق دے سلام دا جواب کیوں نہیں دے رہا میں؟ حضرت عثمان آکھدے نے اللہ دی قسم تسا سلام نو آکھے ہی کوئی نہیں، قسم کھا کے کہنے لگے اللہ دی قسم مینوں تسا سلام آکھے ہی نہیں۔ پیارے فاروق کہندے نے عثمان میں تینوں سلام آکھیا، مینوں سلام دا جواب نہیں دیتا۔ تے صدیق کہنے لگے عثمان ایک گل تے دس، کیا کسے سوچ دی اندر تے نہیں سے، کسے غم دی اندر تے نہیں سے؟ حضرت عثمان نے لمبا ہوکا پڑیا، کہنے لگے ہاں اج 12 ربیع الاول دا دن ہے، مینوں میرے آقا دی یاد تازہ ہو گئی، اس دن ساڈے آقا سانو چھڑ کے دنیا تو چلے گئے سن۔ اللہ دی قسم مینوں تے مجبور کیتا یہ سغم نے میں، اگر 12 ربیع الاول دا دن آوے میں پتہ چلے عثمان دی اکھاں دی اندر آنسو نے میں، اگر میں چنیاں لگاواں میں پھر عثمان جیسا ایمان نہیں میں، کیونکہ عثمان جیسا ایمان نہ لے آندا قرآن کی کہہ رہا ہے میں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ آن حضرت علی مرتضیٰ دا 12 ربیع الاول دن کیسا رویہ میں، کی نظریات نے حضرت علی دے میں، میرے علی 12 ربیع الاول دا دن میں، میرے علی دی آنکھاں دی اندر بھی آنسو نے میں، 12 ربیع الاول دا دن میں، صحیح البخاری دی اندر آندا ہے میں، فاطمہ الزہرا دی آنکھاں دی اندر آنسو نے میں، میرے پیغمبر دے دنیا تو جان تو بعد اندر نام ہے 6 ماہ بی فاطمہ توفیدی فاطمہ الزہرا زندہ رہیاں میں، ایک مرتبہ چہرے پہ مسکراہٹ نہ آئی میں، ابا جان دے غم دے اندر اج تو ظالمہ خوشیاں منانا میں، زہرا دی آنکھاں دی اندر آنسو نے میں، میرے پیغمبر وفات پا گئے میں، میرے پیغمبر دے سجے پاوے دے نال پیارے حسن بیٹھے نے میں، سجے پاوے نو پیارے حسن نے پکڑے آوے میں، کبے نو پیارے حسین نے پکڑے آوے میں، نانے دی یاد اندر رو رہے نے میں، مننا پوے گا میں، ویکھنا اگر اہل الحدیث نہ ہوندے میں، خدا دی قسم حسین دا غم جیڑا محفوظ نہ رہندا میں، ویکھ میرے حسین بھی میں 12 ربیع الاول دا دن میں، نانے جان دے 4 پائی دا بازو پکڑ کے میں، او دا باوا پکڑ کے رو رہے نے میں، میرے حسن بھی باوا پکڑ کے رو رہے نے میں، اج تو خوشیاں منا رہے ہیں میں، اج چنیاں لگا رہے ہیں میں، اگر تو چنیاں لگانیاں چاہنا ہے میں ضرور چنیاں لگاو میں خود دعوت دینا میں، میرے اہل الحدیث براو تسی بھی چنیاں لگاو میں، میرے دیوبندی برا نے وہ بھی چنیاں لگاونا میں، اگر بریلوی کوئی ساتھی ہے تو وہ بھی چنڈی لگاوے میں، اگر کوئی شیعہ ہے تو وہ بھی چنڈی لگاوے میں، اگر چنڈی لگانی ہے تو اصول دی چنڈی لگانا میں، اگر چنڈی اللہ لگانی ہے تو محبت والی چنڈی لگانا میں، اج تو بازار چو چنڈی لے کے آنا میں، وہ تے لکھیا ہوندا ہے میں جشن عید میلاد النبی میں، میرے نبی دا نام لکھیا ہوندا ہے میں، تیری عقیدت نے جو شماریا میں، تو چنڈی نو لیا کے بازار دی اندر لگا دیتا میں، تیری عقیدت نے جو شماریا میں، تیری محبت نے جو شماریا میں، تو چنڈی لے آندی سائیکل دے پہیے دے نال لگا دیتی میں، اور تیری عقیدت نے جو شماریا میں، تو چنڈی لے آندی اپنی گڈی دے اوپر لگا دیتی میں، اور تیری عقیدت نے جو شماریا میں، تو چنڈی لے آندی اپنے چھوٹے چھوٹے بچیاں نو لیا کے دے چھوڑی میں، اور تے چنڈی تے لکھیا کی ہے میں جشن عید میلاد النبی لکھیا میں، میرے آقا دا نام لکھیا میں،
لیا کے تو سیم دی اندر چنڈی لگانا ہے مسجد دے سین اندر چنڈی لگا دیتی ہے بازار دی اندر چنڈی لگا دیتی ہے اپنے گھروں دی اندر چنڈی لگا دیتی ہے ہنیری آئی طوفان آیا ہوا آئی ہنیری آئی تے جڑے چنڈی اڑ کے پھڑ کے زمین تے گر گئی میرے آقا دا نام زمین تے گر گیا میرے آقا دا نام گندگی تے گر گیا میرے آقا دا نام زمین تے گریا نباک جڑے نے پاؤں جڑے چنڈی دے اوپر آئے اور بارش آئی تے چنڈی گل کے زمین تے گر گئی میرے آقا دا نام زمین تے گر گیا اور یا تو چنڈی لگانا عقیدت اندر آ کے عقیدے نو تباہ کرنا عقیدت اندر آ کے محبت اندر آ کے عقیدے دا ستیہ ناش کر رہی ہے چنڈی لے آ کے تو بازار اندر لگائی ہنیری آئی تے پھٹی زمین تے گر گئی میرے آقا دا نام زمین تے گریا بارش پئی تے چنڈی گل گئی زمین تے گر گئی میرے آقا دا نام زمین تے گریا اس چنڈی نال آقا نال محبت نہیں بلکہ آقا نال بغض ہے آقا دی گستاخی ہے آقا دا نام زمین تے سٹنا ہے آقا دا نام زمین تے گردا ہے اگر چنڈی لگا رہی ہیں اصول دی چنڈی لگا اگر چنڈی لگا نہیں ہے محبت بڑی چنڈی لگا اگر چنڈی لانا چاہنا ہے اپنے چہرے تے پیغمبر دی سنت سجا لے جیڑی ہنیری آیا اٹھے نہ بارش پہ گلے نہ چنیاں لگاؤ گے خدا دی قسمیں میں تہاڈی عزت بھی کراں گا احترام بھی کراں گا تسلیم بھی کراں گا آقا نال سچا پیار ہے چہرے تو چنڈی اتار کے گٹنا دی اندر بہائے اور آقا دا نام لے آ کے لگا کے زمین تے گرائیں تے کہے میں آقا دا عاشق ہاں اور جو بات میں کہیں سی آ کرتے کہاں گا جس دی اندر تسی بری ہو جاؤ گے اور تسی بری ہو جاؤ گے صرف علماء جانن جا میں جاننا حضرات میں اس چیز نو سمجھنا اگر ایسی بات ہوئے کہ جس دی اندر بحث مباحثہ ہوئے گا لڑائی اور جھگڑا ہون دا خطرہ ہوندا ہے مثال دے طور پہ میں بات کرنا اگر کسی نے اس بات پہ ایسا موقف اور عقیدہ ہے کہ جشن عید میلاد النبی 12 ربیع الاول نو منانا جس طرح آج منایا جاتا ہے چنیاں لگائیاں جاندیاں نے بھنگڑے پائے جاندے نے جلوس نکالے جاندے نے خوشیاں منائیاں جاندیاں نے اگر ایسا کوئی خطیب اگر اس گاؤں دی اندر ہوے اس گاؤں تو ہٹ کے اگر قصور اندر ہوئے قصور تو ہٹ کے کنگن پور دی اندر ہوئے کنگن پور تو ہٹ کے سہیوال اندر ہوئے اکاڑی اندر ہوئے دپال پور اندر ہوئے لاہور اندر ہوئے پوری دنیا دی اندر اگر ایسا کوئی مولوی ملے ایسا کوئی خطیب ملے جو بات کہے چنیاں لگانا آقا دا عمل ہے آقا دی سنت ہے 12 ربیع الاول والے دن جلوس نکالن دے نال ثواب ہوندا ہے میرے پیغمبر دا عمل ہے صدیق دا عمل ہے عمر فاروق دا عمل ہے پیارے عثمان دا عمل ہے حضرت علی دا عمل ہے حضرت حسین دا عمل ہے پیغمبر دے صحابہ دا عمل ہے جو قرآن دی اندر ہے حضرات آئے میں نہ بات کرے قرآن و حدیث جو ثابت کرے ہاں تواڈے ذہن اندر اے بات آئی ہوئے گی جس وقت مخالف مولوی آئے گا اس نو بلاواں گے لڑائی ہوئے گی جھگڑا ہوئے گا اختلاف ہوئے گا ہاں میں اختلاف نہیں پوانا چاہتا تواڈے پنڈ دی اندر امن نو قائم کرنا چاہنا لڑائیاں جھگڑیاں نو ختم کرنا چاہنا جڑے ساتھی اس گاؤں دے نے جس گاؤں دے نہیں قریب دے کسے گاؤں تو آئے نے میرا پیغام لے کے چلے جان اہل حدیث کا کوئی ایک مسئلہ ہوئے اگر بحث کوئی نہ کرنی چاہے نہ کرے لیکن مولوی نو کہے کہ تینوں اعتماد ہے اتنا اپنے مسلک دے اوپر مینوں اعتماد ہے اپنے مسلک دے اوپر میرا عقیدہ ہے میرا موقف ہے 12 ربیع الاول والے دن چنیاں لگانیاں 12 ربیع الاول والے دن بھنگڑے پانے 12 ربیع الاول والے دن جشن منانا 12 ربیع الاول والے دن ڈھول بجانا 12 ربیع الاول والے دن جلوس نکالنا نہ پیغمبر دا عمل ہے نہ قرآن
اندر حکم ہے، نہ صدیق دا عمل ہے، نہ فاروق دا عمل ہے، نہ عثمان دا عمل ہے، نہ سیدنا علی دا عمل ہے، نہ حضرت حسین دا عمل ہے. میں اپنے عقیدے تے یقین اور اعتماد کے نال بات کر رہی ہوں. اگر کوئی مولوی ایسی بات کہے اس نے بلاؤ اس چک دی اندر، اس گاؤں دی اندر بلاؤ، مینوں بھی بلا لو. اس چک گاؤں دی اندر، ایک چوک دی اندر مینوں بھی بلاؤ اور مولوی بھی آ جائے. مسجد کے اندر اعلان کر دے وہ کہ اہل الحدیث کی طرفوں امین حیدری آیا ہے، دوسری طرفوں فلاں مولوی آ گیا ہے. بحث نہیں کریں گے، جھگڑا نہیں ہوئے گا، اختلاف نہیں ہوئے گا، کوئی اپنا موقع پیش نہیں کریں گے. میں بھی ہاتھ اٹھاواں گا، مولوی بھی اسلام کی طرف ہاتھ اٹھا لوے، ساری عوام کٹھی ہو جائے، اہل حدیث کٹھے ہو جان، بریلوی دیوبند شیعہ کٹھے ہو جان، سارے کٹھے ہو کے دعا اسی کریں گے. دعا میں کراں گا، دعا مولوی کرے گا، دعا دی جڑی آمین عوام کہے. اب دعا کی کرنی ہے؟ میں اللہ تو دعا کراں گا. اللہ جے تیرے نبی نے 12 ربیع الاول دن خوشی منائی ہے، جا منام دا حکم دیتا وے یا تو قرآن اندر حکم دیتا ہے جس طرح کی خوشیاں منائیاں چاہدیاں نے. اگر اس طرح 12 ربیع الاول دن صدیق نے خوشی منائی ہے، اگر میں جھوٹ بولنا، جان بوجھ کے بغاوت کرنا، اپنی جماعت اہل الحدیث نو اس پیغمبر دے عمل تو پیچھے ہٹانا، میں جھوٹا ہاں. اللہ مینوں غرق کر دے، میرا ستیہ ناز کر دے، میرا بیڑا غرق کر دے. ساری عوام آمین کہے، پھر کرے مولوی جورت، کرے حوصلہ بلند، جا مولوی نو کہو، پھر آئے میدان دی اندر، آئے چوک دی اندر، آئے سریعام عوام دی اندر اے دعوے دے نال بات کرے. آخی اللہ 12 ربیع الاول دن اگر پیغمبر نے خوشی نہیں منائی، اگر آقا نے جشن نہیں منایا، صحابہ جشن نہیں منایا، اگر مولوی جان بچ کے بغاوت کر کے لوگوں نے رسم و رواج کے چلا رہا ہے، بدعات نو دین اندر شامل کر رہا ہے، اللہ کو دعا کرنا اگر او جھوٹا تے عوام آمین کہے، اگر میں جھوٹا تے سچا عوام آمین کہے. اگر جے آقا دا عمل ہے میں نہیں منتا، اللہ مینوں غرق کرے. اگر آقا دا عمل نہیں، صحابہ دا عمل نہیں، او کردا تے اس مولوی نو عوام نو نہیں، عوام دا قصور نہیں، اے مولویاں دا قصور ہے. اللہ سے مولوی دا بیڑا غرق کرے، عوام ساری آمین کہے. اور خدا دی قسمیں ایک ہفتے دی اندر فیصلہ تیرے سامنے آ جائے گا جڑا دنیا تو ختم ہو گیا. سمجھ لی خود بھی جھوٹ ہے، ایدا مسلک بھی جھوٹ ہے، ایدا موقف بھی جھوٹ ہے. اور جاؤ میرا پیغام لے کے چلے جاؤ. مولوی زہر دا پیالہ تے پی سکتا ہے لیکن سارے ہم چوک اندر آ کے میرے نال دعا نہیں کر سکتا، کیونکہ انہوں اپنی عقیدے تے اعتماد نہیں، انہوں اپنے مسلک تے اعتماد نہیں. مینوں اپنے مسلک تے اعتماد ہے. میں تے کہا کرنا میرے کسی ایک مسلک تے تینوں اعتراض ہوئے، آئے میدان دی اندر. اگر میری نماز دی بات کرنا ہے میں قرآن و حدیث تو دکھا سکنا. اگر جے تو تسیلے تبنم دی بات کرنا ہے میں قرآن و حدیث تو دکھا سکنا. اونچی آواز پہ امام دے پیچھے آمین کہن دی بات کرنا ہے قرآن و حدیث تو دکھا سکنا. جناب سورہ فاتحہ پڑھن دی بات کرنا ہے قرآن و حدیث تو دکھا سکنا. بغیر صلاۃ تو اذان پڑھن دی بات کرنا ہے قرآن و حدیث تو دکھا سکنا. اور سجنا کل مقدی مقام، کل قیامت دا دن ہوئے گا. پیغمبر نے جنت دی اندر جانا ہے، پیغمبر دے نال صحابہ دا مل کے، صحابہ دے نال وہابیاں دا مل کے اگر جنت تے جان دی بات کرنا ہے قرآن اور حدیث تو دکھا سکنا. حضرات مینوں اپنے مسلک تے اعتماد ہے اور خدا دی قسم میدان اندر اوہی بندہ للکاردا جڑا نگوٹے دا صاف ہوئے. اور جڑا زانی بندہ میدان اندر بازو بلند نہیں کرے گا، انہوں پتا جے میدان اندر بازو بلند کیتا تے میریاں کرتوتاں سامنے آ جانیاں نے. وہی بندہ بازو بلند کر کے بات کہے گا جڑا نگوٹے دا بھی صاف ہوئے گا، جڑا عقیدے دا بھی صاف ہوئے گا. اور میں تے اللہ دا شکریہ ادا کیتا کرنا کہ یا اللہ تیرا شکر ہے مینوں تو او مسلک عطا کیتا ہے کہ جس مسلک اندر کوئی شک اور شبہ ہی کوئی نہیں. اور میں تے اس طریقے سے انداز دے نال اللہ دا شکریہ ادا کرنا. استاد جیاں نے نظم لکھی تے میں کو لکھی تساں میرے واسطے چھڑیے. میں تے اس طرح شکریہ ادا کیتا کرنا. میں تے کہا کرنا اوے کرا شکر خدا دا لوگو، اوے کرا شکر خدا دا لوگو جن میرا نصیب جگایا ہے، مینوں پاکے سیدھے رستے اگلے حدیث بنایا وے. ہن تے تروی نواز چیمے والی آ گئی جے ہن تے بول پو کہہ دیو سبحان اللہ.
कहदा मैं शिरक ही कर दिया रहना सी पक्की कबरां शजरा कोलो पक्की कबरां शजरा कोलो हरदम डर दिया रहना सी ते झूठ भी नहीं यार उत्थे ही रहन दो आवाज जिथे है सी। मैं एक मरतबा एक जगह पे मजलिस पढ़न गया टाइम ना चला गया तो सर्दी का मौसम बूट मैं पाए तो 3-4 उत्थे दरबार इकट्ठे सन। मैनू कहन लगे हैदरी साहब टाइम ना ला गए तो आओ जरा सलाम ना कर लीए। मैं क्या चलो वो अंदर पहले दाखिल हो गया तो मैं अंदर जुत्ती ना उतारी जुत्ती समेत ही दरबार के अंदर कह लगा वो जुत्ती लैके अंदर आ गए बुजुर्गों की गुस्ताखी कर छड़ी जे जुत्ती बाहर उतार के बुजुर्गों को माफी मंगो नहीं तो इन्हें तुहानू चैनल जीन नहीं दे देना। मैं डर गया मेरा कीदा जो कातल सी जल्दी नाल बाहर आया जुत्ती लाई हथ जोड़ के खड़ा हो गया। मैं क्या बाबा जी गलती हो गई है बाबा जी माफ कर दो। आले दी सने कोल आया कह लो कमला बनया फिर ना कुरान नहीं पढ़िया वमा अंत बिमुस्मिउन फिल कुबूर। मैनू तो उम्मीद है अल्फाज अलहमदुलिल्लाह तुहानू हिफज ही हो गए कि कब्रां वाले सुन दे। मैं क्या जेडे सुनते नहीं फिर दुख भी दे सकते जो दुख देंदे होंदे ते वाह तेरी सरकार ते जो ताली वड्डी जरूर दे देंदा है। अर्ज कर रहा ओ जे फजल खुदा ना करदा ओ जे फजल खुदा ना करदा मैं शिरक ही कर दिया रहना सी पक्की कबरां शजरा कोलो हर दम डर दिया रहना सी विच शिरक अंधेरे वड़ के ओ विच शिरक अंधेरे वड़ के एवं दो जखी बन दिया रहना सी कट शिरक दे विचों मौला मैनू रात ही द चलाया वे करा शुक्र खुदा दा लोगो जिन्हें मेरा नसीब जगाया है मैनू पाके सीधे रस्ते अहले हदीस बनाया है। फिर मुर्शद दिता ऐसा और फिर मुर्शद दिता ऐसा जिदी मिलती कोई मिसाल नहीं। बड़े रुतबे पाए कईया और बड़े रुतबे पाए कईया और कोई जमया ऐसा लाल नहीं। सुने नबी मोहम्मद जैसा किसे रुतबा पाया कमाल नहीं। मैनू सारे साकरा कोलों बचा के मैनू सारे पीरा कोलों बचा के मैनू सारे मलबाने कोलों बचा के मैनू ईद मुरीद बनाया वे। करा शुक्र खुदा दा लोगो जिन्हें मेरा नसीब जगाया है मैनू पाके सीधे रस्ते अगले हदीस बनाया है। होया दीन सलाम मुकम्मल होया दीन सलाम मुकम्मल हो कोई वादे कटे दी लोड़ नहीं। जिन्ना रब नबी ने दसिया हो जिन्ना रब नबी ने दसिया हो कोई ईदे अंदर थोड़ नहीं। ऐ दीन सलाम मुकम्मल ऐ दीन सलाम मुकम्मल सानू अल्लाह पाक अताया वे। करा शुक्र खुदा दा लोगो जिन्हें मेरा नसीब जगाया है मैनू सीधे रस्ते पाके अगले हदीस बनाया है। और दिते ताने मैंने लोगों में सब कुछ चली जाना वा। किसे आखिया इन्हें अपनी कबर नू दोजख दी अग दे नाल भर लिया। हले भी मैं जावां ना अपने पिंड ते सवार गिट्टियां तुत्ते देख के कहते कि पानी लान चले हैं। और किसी ने आख्या मक्खियां रफायदैन करते हैं जिस तरह मक्खियां चलते हैं। तुम भी सुने ही होना बल्कि साडा एक अजीज सी मेरा मामू ही वो आंदा हुंदा सी कि मैं अपने बेटियां नूं इहदे शागिर्द पाना तेरे। एक मरतबा घर आया तो मेरी वालदा कह लगी तू कहना अपने बच्चों को शागिर्द पाना तो पांदा क्यों नहीं होना। आंदा वो आप ही बेदीन हो गया तो इहदे शागिर्द की पाना है। बड़ियां बड़ियां गल्लां बातां और हकीकत बात है जो अल्लाह पाक तो माफी मंगी सही माने च अहलुल हदीस हो गया ना तो सुबह फजर की नमाज पढ़ी तो मैनू फड़ के लै गए घर जाके कह लगे तेन जिहड़ी चीज की जरूरत ही दस ही तेन देने सानू बदनाम ना कर तू वापस ही मसलब च आ जा जो कहना तेन देने वास्ते तैयार हाँ। और मैं क्या मैं दौलतां देख के अहलुल हदीस नहीं होया जिस तरह उस्ताद जी भी बयान कर रहे सन। और मैं क्या जो रुपये ही देखने सन तो रुपये तो कंजरा को भी बड़े नहीं। अगर मैं अहलुल हदीस होया तो कुरान और हदीस की वजह तो होया जितना गल्लां बातां कीतियां ना उन्हां दी गल मन्नी
ਤੇ ਇੱਕ ਕਹਿਣ ਲੱਗਾ ਓਏ ਅਗਰ ਤੂੰ ਬਾਜ਼ ਨਾ ਆਇਆ ਇਹਦਾ ਅੰਜਾਮ ਬੜਾ ਬੁਰਾ ਹੋਏਗਾ। ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਕਿਸੇ ਅਹਲ ਹਦੀਸ ਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਤੂੰ ਜੁਮਾ ਪੜਾਇਆ ਜਾਂ ਦਰਸ ਦਿੱਤਾ ਤੇ ਇਹਦਾ ਅੰਜਾਮ ਬੜਾ ਬੁਰਾ ਹੋਏਗਾ, ਤੈਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦੇਵਾਂਗੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਉਸੂਲ ਨਹੀਂ, ਉਸੂਲ ਤੇ ਹੈ ਵੇ ਮੈਨੂੰ ਬਹਿਸ ਮੁਬਾਹਸਾ ਕਰਕੇ ਕੁਰਾਨ और हदीस के दलाल पेश करके मैनू मुतमिन करो, मैं तुहाडे मसलक अंदर वापस आने वास्ते तैयार हाँ। हज़रात जरा गौर करिए जे, मैं क्या जड़ी रात कबर अंदर है वो बाहर नहीं, जड़ी बाहर है कबर अंदर नहीं। फिर उसी वक्त मैनू अपने एक जाकर दे कोल एक अपने मौलवी दे कोल लैके चले गए, या अली मदद ते बात हुई लेकिन जवाब न दे सके। एक दे दौर पे आके कह लगे तेरा खात्मा कर देंगे, ਇਹਦਾ अंजाम बड़ा बुरा होएगा। मैं क्या कोई उसूल और इंसाफ नहीं, अगर तू बात करना हक का जवाब नहीं दे सकिया एक दे दौर पे आके कहना खत्म कर दियांगा। मैं क्या खत्म करने वाले बड़े बड़े आए लेकिन हक नो कोई दबा न सकिया। मैं किस कायनात के अंदर नबी इब्राहिम आए हक का ऐलान किया, मुकाबले च बेईमान नमरूद उठिया हक का जवाब न दे सकिया। एक दे दौर पे आ गया कह लगा खत्म कर दियांगा, खात्मा कर दियांगा, लेकिन आप ते खत्म हो गया, हक नु ना मिटा सकिया। चल दिया नबी मूसा का दौर आया, मुकाबले के अंदर फिरौन बेईमान उठिया हक का जवाब हक का ऐलान किया, हक का जवाब न दे सकिया। एक दे दौर पे आ गया कह लगा खत्म कर दियांगा, तेरा खात्मा कर दियांगा, फिर हक नु ना दबा सकिया, आप ते खत्म हो गया। मैं कह चल दिया मेरे पैगंबर का दौर आया, मुकाबले च बेईमान लामती अबू जहल उठिया, मेरे पैगंबर ने हक का ऐलान किया, हक का जवाब न दे सकिया। एक दे दौर पे आ गया कह लगा खत्म कर दियांगा, तेनू खत्म कर दियांगा। मैं कह लेकिन हक का जवाब न दे सकिया, हक का जवाब हक नू मिटांदा खुद खत्म हो गया। मैं क्या सुन लवो तुसी ये बात आखदे हो कि तेनू खत्म कर दियांगा, तेनू मार देवांगे। मैं क्या जड़ी रात कबर अंदर है और बाहर नहीं, जड़ी बाहर है कबर अंदर नहीं, लेकिन एक बात मेरी पल्ले बन लो, जितनी देर तक सूरज चांद रहेगा मैं तो खत्म हो जावांगा। अगर मैनू कत्ल करना चाहते हो कत्ल कर देवो, मैं खत्म भी हो जावांगा, लेकिन एक बात पल्ले बन लो, जितनी देर तक सूरज चांद रहेगा उतनी देर तक मसलक अहल हदीस का नाम रहेगा। किसे दे दबाया हक दबाया जांदा, और खुदा दी कसम है जितना कोई दबाने की कोशिश करता है उतना अरूज अंदर आता है। हक हक ही होया करता है। अर्ज कर रहे हैं बड़ियां गल्लां बातां होईयां तरह तरह दियां, लेकिन और खुदा दी कसम मैनू वो वक्त याद है एक पासे लालच, और जिस तरह तुहाडा खतरनाक रस्ता है जितों ही आए हैं इसी तरह तकरीबन 10-15 पहली इस तो भी जितना ही सफर है काफी तकरीबन सफर जेड़ा 2-3 किलोमीटर प्रोग्राम पे जाना, हालात इतने तंग, अपने आप बेगानिया ने साथ छड़ दिता, अपने को जलसे तो घर वापस जाना इतना कराया नहीं सी हुंदा कि इथों गड्डी करा के घर चला जावां। सर्दियां दी रातां अंदर पैदल भी जांदा रहा, और सिर्फ एक मसलक की खातर जो मसलक के नाल इतनी मोहब्बत की जाए फिर आए मेहमान की कदर भी करनी चाहिए। पिंड वाले हो मैं ही नहीं कोई भी मेहमान होए बिल मखसूस जेड़ा अहलुल हदीस होए, खुदा दी कसम जेड़ा मसलक अल्लाह पाक ने सानू अता कीता ना उस मसलक अंदर कोई शक और शुबा नहीं। मेरे तेरे अंदर खुशकी आ चुकी है, जिस तरह का साडा अकीदा तौहीद है मैं ते कहा करना, जिस तरह अहल हदीस नू अल्लाह ने अकीदा तौहीद अता कीता है, अल्लाह ने पैगंबर दी हदीस अता कीती है, सहाबा दा अमल अता कीता है। अगर पैगंबर दी सुन्नत नू चेहरे ते सजा लवे, अगर 5 वक्त दा नमाजी होवे, अगर किसी ने वली देखना तो उस अहल हदीस नू देख लवे। आए मेहमान दी कदर करया करो, क्योंकि मेहमान दी कदर करना तो मेरे पैगंबर दी सुन्नत है। अगर असा पैगंबर दी सुन्नतां ते अमल नहीं करना तो किन्ना ने करना है। अर्ज कर रहा बड़ियां लोगां गल्लां बातां कीतियां लेकिन किसी बात की परवाह ना की, एक ही बात कही, आखिया
ہو دیتے تانے میں نے لوکاں بولتے نہیں سو گئے شیر تے لگتا تمہیں یاد رہتے ہیں ان استادوں بھی کہہ رہے ہو جی شیر سنا دو عرض کر رہے ہیں ہو دیتے تانے میں نے لوکاں ہو دیتے تانے میں نے لوکاں میں سب کچھ چلی جانا مارا باطل والی چھڑ کے حق نو منی جانا ماں بس سڑک محمدی اتے ہر دم چلی جانا ماں کوئی تکلیف نہیں لگتی چنگی میں ہر جگہ آ کے حق سنانا ماں کر شکر خدا دا لوگوں میں اور میں تے عزم کر لیا ہے جتنی دیر تک جسم اندر جان رہے گی منہ اندر زبان رہے گی ایک ہاتھ اندر اللہ دا قرآن پکڑ کے دوسرے ابن حبان پکڑ کے ایک ہاتھ اندر اللہ دا قرآن پکڑ کے دوسرے سے طبرانی کبیر پکڑ کے ایک ہاتھ اندر اللہ دا قرآن پکڑ کے دوسرے سے مشرف احمد پکڑ کے ایک ہاتھ اندر اللہ دا قرآن پکڑ کے دوسرے سے ابن ماجہ پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے نسائی پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے بہقی پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے ابو داؤد پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے بلوغ المرام پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے مشکات پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے مسلم پکڑ کے ایک ہاتھ اندر رب دا قرآن پکڑ کے دوسرے سے بخاری پکڑ کے شرک و بدعت دے بوٹے کٹ دیاں گے توحید و سنت دے چنڈے کٹ دیاں گے وما علینا الا البلاغ المبین. کتنے استاد جی بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. اے اللہ سڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں معاف فرما. اللہ سونیا پریشان لوکاں دیاں پریشانیاں دور فرما. اللہ سونیا دکھیاں دے دکھ دور فرما. اے اللہ جتنے مسلمان مرد عورتاں بچے بیمار نے اللہ شفا عطا فرما. اے اللہ تو جاننا میں کر دے وچوں بوئے کر دے وچوں ایک کر دا افراد بیمار ہو جاوے اللہ پورے کر دا سکون ہی ختم ہو جاندے. اللہ کسے دا بھائی بیمار کسے دا باپ بیمار اللہ کسے دی والدہ بیمار اللہ کسے دا چاچا بیمار کسے دا ماما بیمار اللہ سونیا کسے دی اہلیہ بیمار اللہ جتنے بھی بیمار نے شفا عطا فرما. اے اللہ ساڈے پائی محمد اشرف صاحب اللہ دیکھنا تو انہوں نے عقیدے توحید دی سمجھ عطا کیتی ہے اللہ انہوں تیرا دینی پروگرام کروایا ہے اللہ میرے اسلام مزید قرآن اور حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما. اے اللہ میرے سپاہی نو نظر بد تو محفوظ رکھی اللہ اس میرے ویر نو دشمنہ دے شر تو محفوظ رکھی اللہ انہ دی کفیت نو میں تے نہیں جاندا لیکن جس کفیت چو میں گزریاں اللہ جدو حق بات دا اعلان کر دوے بندہ اللہ جدو تیرے قرآن نو منن دا اعلان کرے تیرے پیغمبر دی حدیث دے عمل دا اعلان کرے اس وقت اللہ اپنے بھی ساتھ چھڑ دیندے نے اللہ بیگانے بھی ساتھ چھڑ دیندے نے. اللہ سونیا میرے اس ویر دیاں خود مدداں فرمائی اللہ اس دے کاروبار اندر برکتاں عطا فرمائی اللہ جنہی کاروبار میرے اس ویر نو بہتر تے اچھا کاروبار نصیب کر دیویں. اے اللہ میں اس ویر نو نہیں جاندا تو تے علیم بذات الصدور اللہ دے دل اندر جو بھی نے خواہشات اللہ پوریاں فرما.
اگر اللہ شادی شدہ میں بچے نے اللہ انہاں بچیاں نو قرآن و حدیث دا مبلغ بنا، اگر نہیں شادی ہوئی تے بہتر نیک اچھا رشتہ نصیب فرما۔ اللہ میرے اس ویر نو اللہ دشمناں دے شر تو، حاسداں دے حسد تو، جادوگراں دے جادو تو، چغل خوراں دیاں چغلیاں تو، غیبت خوراں دیاں غیبتاں تو، بے ایماناں دیاں بے ایمانیاں تو اپنی رحمت دے نال محفوظ فرما۔ اے اللہ تو خالق ہے، تو مالک ہے، اے میرے ویر دی رہائش گاہ اللہ اس جگہ تے اپنی رحمتاں نازل فرما۔ اللہ جتنے بھی ساتھی احباب اللہ نزدیک تو دور دراز تو چل چلا کے آئے نہیں، انہاں سارے دیاں نیک دلی مراداں پوریاں فرما۔ اللہ سونیا آخر میں بھی انسان ہاں، اگر غصے اندر میری زبان تو کوئی ایسے الفاظ نکلے نے جدی وجہ تو ہی تو دے مولوی صاحب حضرت صاحب انہاں دا دل دکھیا ہوئے یا اتوں دی جماعت دے کسے ساتھی دی دل آزاری ہوئی ہوئے، اللہ اپنی رحمت دے نال اس غصے نو محبت اندر تبدیل فرما۔ اللہ اس غصے نو اس نفرت نو محبت اندر تبدیل کر دے وی۔ اللہ جویں اج ہستے کھیلدے چہرے نظر آ رہے نے، اللہ اسی طرح انہاں ویراں نال بار بار ملاقات دا موقع نصیب کر دے وی۔ اللہ سونیا جس طرح سانو عقیدہ توحید عطا کیتا ہی جڑیاں ساڈے اندر عملی کوتاہیاں نے اپنی رحمت دے نال معاف فرما۔ اللہ جڑیاں عملی کوتاہیاں نے اللہ سونیا سانو عمل کرن دی توفیق عطا فرما۔ اللہ سانو صحیح معنی دے اندر اہل الحدیث بنا۔ اے اللہ جتنے مسلمان مرد عورتاں بچے دنیا تو جا چکے نے اللہ انہاں دیاں قبراں منور فرما۔ اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں باغاں دے وچ ایک باغ بنا۔ اللہ جتنے بھی خطیب جنہ بیان کیتا ہے ربانی صاحب نے، نئی بٹ صاحب، میاں جمیل صاحب، استاد جی مولانا نواز چیمہ صاحب، یا اللہ میں جڑی کوئی چند منٹ گفتگو کیتی ہے اللہ مینوں تے امید اساں سارے اس واسطے اگر کوئی ایسا سخت جملہ بھی زبان تو نکلے تے صرف اس واسطے کہ اسی اپنی عقیدیاں دی اصلاح کر لئیے۔ اللہ ساڈا اج دا پروگرام بجائے غصہ کرن دے، بجائے قرآن و حدیث تو دور ہون دے، اللہ بجائے ضد دی اللہ سانو سوچ سمجھ کے عمل دی توفیق عطا فرما۔ جس طرح میرے اس ویر نو اللہ سمجھ عطا دین دی کیتی آ جڑے ہور بھی قرآن و حدیث تو دور نے قرآن و حدیث دے قریب فرما۔ اللہ سیا جتنے بھی بیٹھے ہاں اللہ سونی سانو سارے نو 5 وقت دا نمازی پابند بنا، پابندی نو نماز ادا کرن دی توفیق عطا فرما۔ جتنے بھی ساتھیاں جدے پروگرام دا اہتمام کیتا ہے اللہ نہ سارے انہیں اس محنت نو قبول فرما۔ اللہ سونے محنت نو قبول فرما۔ اے اللہ تو جان میں بڑا دل خوش ہویا کہ انہاں ساتھیاں نے بڑا کھلا وسیع انتظام کیتا ہے۔ جڑے ساتھی قریب تو آئے انہاں دے کھانے دا بھی انتظام، علماء دے کھانے دا انتظام، ہر لحاظ اندر انتظام کیتا ہے۔ اللہ انہاں دی اس نیکی نو قبول فرما۔ اے اللہ اسی نیکیاں تے کر لینے آں، اللہ سانو نیکیاں محفوظ رکھن دی بھی توفیق عطا فرما۔ اللہ سانو جھوٹ والی لعنت والی بیماری تو محفوظ فرما۔ اللہ سونے سانو سارے نو قبر دے عذاب تو محفوظ رکھی۔ اللہ سانو سارے نو موت دیاں سختیاں تو محفوظ رکھی۔ اے اللہ سانو سارے نو حشر والیاں گرمیاں تو محفوظ رکھی۔ اللہ سونے جو تیرے کولوں منگے عطا کر دے، جو نہیں منگ سکے بن منگے عطا فرما۔ اللہ سونے میری والدہ بیمار ہے اللہ صحت عطا فرما۔ اللہ میں کئیاں نو اپنی اکھاں نال دیکھیا کہ جنہ دے ماپے دنیا تو چلے جاندے نے اولاداں گلیاں بازاراں دی اندر رل جاندیاں نے۔ اللہ جنہ دے بھی والدین بیمار نے، باپ بیمار یا والدہ بیمار ہے اللہ شفا عطا فرما۔ اللہ بیماری نو شفا اندر تبدیل فرما۔ اللہ سونیا
जिन्हां दे मापे दुनिया तो टुर गए ने अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दे बगीचे बना। अल्लाह कई मेरे वीर नौजवान ऐसे जेड़े मापियां दे गुस्ताख मावां नूं झिड़कदे ने बाप दियां नाफरमानियां करदे ने। अल्लाह सोनिया सानू वालिदैन दा अदब एहतराम करन दी भी तौफीक अता फरमा। अल्लाह जेड़े नौजवान मापियां दे बारे सख्त लहजा इख्तियार करदे ने उन्हां दे दिल अंदर नरमी पैदा फरमा। अल्लाह जो तेरे कोलों मंगया अता कर दे। अल्लाह जो नहीं मंग सके साडे वास्ते बेहतर है अता फरमा। अल्लाह जिन्हां नूं औलाद नहीं दित्ती नेक औलाद नसीब फरमा। अल्लाह जिन्हां नूं धीआं दित्तियां ने अल्लाह उन्हां दियां इज्जतां भी महफूज फरमा। अल्लाह जिन्हां नूं धीआं दित्तियां ने इज्जतां भी महफूज फरमा। अल्लाह जिन्हां नूं धीआं दित्तियां ने बेटे ने ते नेक बेटे नसीब फरमा। अल्लाह जिन्हां नूं औलाद नहीं दित्ती नेक औलाद नसीब फरमा। औलादां वालियां दियां औलादां नूं नेक बना। सल्लल्लाहु तआला अला रसूलिही खैरिल मुहम्मद व सहाबिही अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन। दारुल तौहीद केसर सीडी सेंटर जामे मस्जिद खादमे वली नज़र रेलवे स्टेशन रायगढ़ भाई अब्दुल मीर साहब उथों भी अज दे प्रोग्राम दियां वीडियो आडियो सीडियां केसटां मिल गईयां।